بسم اللہ الرحمن الرحیم۔ گانے کے آلات اللہ کی زمین پر عام ہو جائیں گے، یہ قیامت کی نشانی ہے۔ گھر گھر میں موبائل، گھر گھر میں گانے کی آواز، یہ قیامت کی نشانی ہے۔ فرمایا جدو قیامت بالکل قریب آ جائے گی، اللہ دی زمین تے والدین دی نافرمانی عام ہو جائے گی۔ آج ایک بستی ایسی بتلاؤ جس بستی میں ماں اور باپ کی نافرمانی نہیں کی جاتی، جس بستی میں ماں اور باپ کو گالی نہیں دی جاتی، جس زبان کے ساتھ ماں کا دودھ پیتا رہا ہے، جس زبان کے ساتھ باپ کی کمائی کھاتا رہا ہے، اسی زبان سے ماں کو کتی کہتا ہے، باپ کو کتا کہتا ہے۔ اللہ کی زمین پھٹ نہ جائے، والدین کی نافرمانی عام ہو جائے گی۔ فرمایا دوستی عام ہوگی جب قیامت قریب آئے گی، رشتہ داریوں کو توڑ دیا جائے گا، دوستی عام ہو جائے گی۔ آج رات 2 بجے تک بیٹھ کر کھلیاں نے کی ہویا جی، یہ دوست بیٹھن گپ شپ دے رہے ہیں، رشتہ داروں کے لیے دروازے بند ہیں، دوستوں کے لیے رات 2 بجے تک بیٹھ کے کھلی ہے۔ ہوں تے باپ ہی منت کردہ ہے تے دوستاں دی کردہ ہے، میرے پتر نو ہے مشورہ دو، میرے بیٹے نو ہے بات کہو۔ باپ بھی محتاج ہے تو دوستوں کا محتاج ہے۔ یہ قیامت کی علامت ہے، یہ قیامت کی نشانی ہے، یہ قیامت کا فتنہ ہے۔ فرمایا جب قیامت قریب آئے گی، اللہ کی زمین پر حالات اس طرح بن جائیں گی جب قیامت بالکل قریب آ جائے گی۔ فرمایا اللہ کی زمین پر ایسی عورتیں ظاہر ہوں گی، کاسیاتن عاریاتن مائلاتن ممیلاتن ورؤوسہن کاسنمۃ البخت المائلہ لا يدخلن الجنۃ ولا یجدن ریحہا۔ فرمایا لباس پہننے کے باوجود ایسی عورتیں ظاہر ہوں گی جو لباس پہننے کے باوجود، کپڑا پہننے کے باوجود، برقع پہننے کے باوجود، شلوار و قمیض پہننے کے باوجود، لباس پہننے کے باوجود وہ عورتیں ننگی ہوں گی، وہ عورتیں برنا ہوں گی۔ 3 معنی محدثین نے اس حدیث کے بیان کیے۔ پہلا معنی، عورت کا لباس اتنا شارٹ کٹ ہوگا کہ پردے کے اعضاء نہیں چھپیں گے۔ آج عورتوں کے چہرے ننگے ہیں، عورتوں کے بازو ننگے ہیں، عورتوں کے پاؤں ننگے ہیں۔ حضرات محترم، دوسرا معنی اس حدیث کا، عورت لباس کے باوجود ننگی ہوگی۔ فرمایا دوسرا معنی اس حدیث کا کہ عورت کا لباس اتنا سخت ہوگا، اتنا ٹائٹ ہوگا کہ جس سے اس کے جسم کی ساخت واضح ہوگی۔ اور تیسرا معنی اس حدیث کا کہ عورت کا لباس اتنا باریک ہوگا جس سے اس کا جسم جھلک مارتا ہوگا۔ کیا یہ لباس ہمارے گھروں کے اندر نہیں ہے؟ ہماری مائیں، ہماری بہنیں، ہماری بیٹیاں، ہماری عورتیں، ہماری خواتین، ہماری مستورات کیا یہ لباس استعمال نہیں کر رہی؟ یہ جنگلوں میں لباس نہیں ہے، یہ جن استعمال نہیں کرتے لباس، یہ ہماری مائیں بہنیں لباس استعمال کر رہی ہے۔ ذرا غور تو کیجیے اپنے گھر کے اوپر، اپنے من میں ڈوب کے پاجا سراغ زندگی، ذرا اپنے گریبان میں جھانکیے، کیا ہمارے گھروں کے اندر یہ لباس نہیں ہے؟ پھر سجدہ شکر کیجیے اگر لباس ہمارے گھروں کے اندر ہے، پھر فکر کیجیے کہ قیامت کے فتنے ہمارے گھروں کے اندر داخل ہو گئے ہیں۔ ہمیں ایک فکر لگی ہوئی ہے، بس مولوی جی دعا کرو نہ کہ دبئی لگ جائے، راتوں رات امیر ہو جاواں۔ ہمیں ایک ہی فکر ہے، صبح اٹھ کے بندہ صبح تو لے کے شام تک، شام تو لے کے صبح تک، پوری زندگی ایک ہی فکر میں گھوم رہا ہے، پھر رہا ہے، مر رہا ہے۔ فکر کی ہے بس کہ میں امیر ہو جاواں، میں میرے مربے بن جاندے، زمینیں، گاڑیاں، بنگلے، کوٹھے۔ کیا کرے گا ان زمینوں کو؟ زمین کی فکر میں، پیسے کی دولت کی فکر میں، مال کے لالچ میں گھروں کی چوڑ ہو چکی ہے۔ ہمیں ایک ہی فکر ہے، ہمیں پرواہ ہی نہیں ہے، قیامت کے فتنے ہمارے گھروں کے اندر داخل ہو چکے ہیں۔ اللہ کی قسم، اللہ کی زمین پر اتنے فتنے ہیں، اتنے ہمارے سروں پر بال نہیں ہیں جتنے قیامت کے فتنے ہیں۔ محبوب مصطفیٰ نے فرمایا جب قیامت بالکل قریب آئے گی، اللہ کی زمین پر آسمان سے فتنے اتریں گے۔ کیسے اتریں گے؟ نبی علیہ السلام نے مثال سے بیان کیا، فرمایا جیسے ایک تسبیح ہوتی ہے، ادھر میری طرف دیکھیں، ایک تسبیح ہے، بندے نے پکڑی ہے، تسبیح میں منکے، فرمایا تسبیح دے دھاگے دے ٹوٹن دی دیر ہے،
तस्बीह बंदे ने पकड़ी, धागे दे टुटण दी देर है, धागा टूटेगा, तस्बीह दे सारे मन के पैदर पै जमीन ते गिर जाएंगे। फरमाया जिस तरह तस्बीह दा धागा टूट जाए, मन के जमीन ते पैदर पै गिरनगे, फरमाया इस तरह अल्लाह दी जमीन ते क़यामत दे करीब आसमान तो फितने नाजिल होंगे। एक बंदा शाम को मोमिन होगा, सुबह होने से पहले अपना ईमान बेच देगा। एक बंदा सुबह को मोमिन होगा, शाम होने से पहले अपना ईमान सेल कर देगा। जिना आम हो जाएगा, कत्ल गारत आम हो जाएगी, चुगली आम हो जाएगी, हसद आम हो जाएगा, अमानत उठ जाएगी, शराब आम पी जाएगी। ये क़यामत की छोटी छोटी अलामात हैं जो पूरी हो चुकी है। महबूब मुस्तफ़ा ने फरमाया कि ऐसी औरतें, फरमाया लिबास के बावजूद नंगी होंगी, और उनकी एक और निशानी भी महबूब ने बयान की है, ज़रा इस निशानी पर भी गौर कर लीजिए। फरमाया वरऊसुहुन्ना कासिनिमतिल बुख्तिल माइला, इन औरतों के सरों पर बालों के चूड़े बने होंगे जैसे ऊँटनी की कुहान होती है, बैल की कुहान होती है। बाजारों में ये औरतें निकलेंगी, लोगों को दावत गुनाह देंगी, खुद माइल होंगी, लोगों को गुनाह की तरफ माइल करेंगी। ला यदखुलुन्नल जन्नता, जन्नत में दाखिल होना तो दूर की बात है, वला यजिदना रिअहा, ये जन्नत की खुशबू तक नहीं पा सकेंगी। हजरात मोहतरम, क़यामत नाम सौखा है क़यामत दा, ज़रा फिक्र तो कीजिए, क़यामत के फितनों ने हमें घेर लिया। आज अगर कोई बंदा कहे ना मैं घर बह जाना है, दरवाज़ा खोलना नहीं, बाहर निकलना नहीं, किसी नाल वादा घाटा करना नहीं, मैं क़यामत के फितने तो बच जावांगा, नहीं बच सकता। क़यामत के फितने घरों के अंदर दाखिल हो चुके हैं। आज अगर कोई कहे मैं मस्जिद अंदर बह जावांगा, बाहर निकलना नहीं, मस्जिद तो बाहर जाना नहीं, वादा घाटा करना नहीं, मैं क़यामत के फितने तो बच जावांगा, नहीं बच सकता। क़यामत के फितने मसाजिद के अंदर दाखिल हो चुके हैं। फिक्र कीजिए, क़यामत हमारे सर पर आन पहुंची है, क़यामत मंडला रही है। क़यामत के करीब अल्लाह की ज़मीन पर ऐसे हुक्मरान आएंगे, नबी अलैहिस्सलाम ने फरमाया ऐसे हुक्मरान आएंगे, जैसी अवाम होगी वैसे हुक्मरान होंगे। ऐसे हुक्मरान अल्लाह मुसल्लत करेगा जिनके दिलों में कोई रहम नहीं होगा। ये मुल्की सूरत हाल, ये सियासी सूरत हाल, सिर्फ चेहरे ही बदल रहे हैं ना, निज़ाम कौन बदलेगा? सिर्फ चेहरे बदल, नून लीग आ जाए, तहरीक इंसाफ आ जाए, पीपल पार्टी आ जाए, सिर्फ चेहरे ही तब्दील होंगे ना। ये क़यामत की अलामत तो फितने है, ये क़यामत की निशानी है। लेकिन मैं सिर्फ एक निशानी का जिक्र करना चाहना, तवज्जो है, परेशान तो नहीं। तेरा हाथ चुको खन, जड़ा जड़ा बंदा सुनना चाहता है, माशाल्लाह सारे ही सुनना चाहते हो, फिर परेशान क्यों? इंशाल्लाह कुछ खान पीन का इंतज़ाम भी है, इंशाल्लाह मैं कुछ सुने तो वैसे मैं खा के आया, थोड़ा इंतज़ार है, चलो अल्लाह ताला रहमत फरमाए, जल्दी इंतज़ार मुक जाएगा। तवज्जो, एक फितने का जिक्र करना चाहता हूँ। नबी अलैहिस्सलाम ने फरमाया जब क़यामत करीब आएगी, अल्लाह की ज़मीन से इस्लाम भी सुकड़ेगा, इस्लाम मक्के लौट जाएगा, इस्लाम मदीने लौट जाएगा। इस्लाम शुरू भी मक्के और मदीने से हुआ था, जाएगा मक्के और मदीने। नबी अलैहिस्सलाम ने फरमाया इस्लाम को तोड़ा जाएगा। इंज नहीं होएगा भाई शाम को सारे बंदे मोमन होवन ते सुबह सारे काफर हो जान, ऐसे नहीं होगा। फरमाया इस्लाम को तोड़ा जाएगा, इस्लाम कड़ियाँ कड़ियाँ टूटेगा। जो सबसे पहली कड़ी इस्लाम की टूटेगी, नबी अलैहिस्सलाम ने फरमाया वो नमाज होगी। मुसलमान नमाज को ज़ाया कर देंगे, नमाज को छोड़ देंगे, नमाज की परवाह नहीं करेंगे। सबसे पहली कड़ी जो इस्लाम की टूटेगी, जिसे मुसलमान तोड़ेंगे, फरमाया वो नमाज होगी। कुरान मजीद अंदर अल्लाह पाक ने मसला नमाज नू पता है कितनी हसासीयत नाल बयान कीता है। 88 मकामात ते 2 कम 90 मकाम ते अल्लाह पाक ने जिक्र नमाज दा फरमाया। 88 मकामात ते कुरान अंदर जिक्र नमाज दा। सब तो ज्यादा इस्लाम जिस मसले ते जोर देंदा है वो मसला नमाज है।
آج گھروں کے گھر بے نماز، بستیوں کی بستیاں بے نماز، گاؤں کے گاؤں بے نماز، مرد بے نماز، عورتیں بے نماز، جوان بے نماز، بوڑھے بے نماز، والدین بے نماز، اور جن کو دیکھ کے چھوٹے بچے نے عبرت حاصل کرنی، سبق حاصل کرنا ہے، تربیت حاصل کرنی، اور والدین بے نماز نے، میں نے دوستو اولاد نمازی کتھوں بنے گی جب والدین بے نماز ہیں، گھروں کے گھر بے نماز۔ اچھا ایک گل دسو، عید والے دن گراؤنڈ بھر دین یا نہیں؟ جدو عید دی نماز واسطے جانے ہیں گراؤنڈ وچ انتظام کر دیں، گراؤنڈ بھر جاندے۔ یہ نمازی کتھوں آندے عید والے دن؟ آسمان تو لاندے، یہ کوئی جن ہوندے، فرشتے ہوندے، وہ ہمارے ہی بھائی ہوتے ہیں نا، ہمارے ہی دوست ہوتے ہیں، ہمارے محلے دار، ہمارے رشتہ دار، ہمارے عزیز و اقارب ہوتے ہیں۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ حضرت مولانا قاری یاسین بلوچ صاحب، قاری یاسین بلوچ صاحب، مسلک اہل حدیث زندہ باد۔ حضرت مولانا عبدالوحید فاروقی صاحب، مولانا عبدالجبار ربانی صاحب۔ ماشاءاللہ، اہلاً سہلاً مرحبا۔ خطیب پاکستان، بلبل قرآن، بزرگ ہستی حضرت مولانا قاری محمد یاسین بلوچ صاحب حفظہ اللہ تعالی تشریف لائے نے۔ دعا فرماؤ اللہ قاری صاحب دی عمر اندر مزید برکت عطا فرمائے۔ ادھروں دی کرسی تے ادھروں دی کرسی السلام انشاءاللہ میرے بعد عالی شان خطاب ہوئے گا قاری صاحب دا، توجہ ذرا میری طرف رہے، جڑی بات میں سمجھانا چاہنا۔ حضرات محترم میں بات کر رہا سی کہ عید والے دن گراؤنڈ بھر جاندے نمازیاں نال، جدو عید دی نماز واسطے لوگ نکل دیں گراؤنڈ بھرے ہوندے، اگے پیچھے مسجد بندہ نہیں لبدا۔ عید والے دن انہیں نمازی آندے کتھوں ہیں؟ توجہ اور نقطے دی بات تو انہوں دسیے کہ جڑے بندے عید دی نماز پڑھ دیں نا، وہ کوئی ثواب سمجھ کے نہیں پڑھ دے، وہ نماز سمجھ کے نہیں پڑھ دے، عبادت سمجھ کے عید دی نماز نہیں پڑھ دے، عبادت سمجھ کے نماز پڑھتے ہوتے، فجر کی نماز پہ آتے، عشاء کی نماز پہ آتے، عصر کی نماز پہ آتے۔ عید والے دن لوگ نماز اس واسطے پڑھ دیں تاکہ دنیا کی کہے گی، گماڈی کی کہیں گے، اتنا کڑما آدمی، اتنا بھورا آدمی بدبخت سال بعد عید ہی نہیں پڑھتا۔ لوگوں کے تانے سے بچنے کے لیے عید کے میدان میں آتا ہے، نماز سمجھ کے، عبادت سمجھ کے نہیں جاتا۔ گھروں کے گھر بے نماز، بستیوں کی بستیاں بے نماز۔ اللہ کی قسم آگ لگ چکی ہے گھروں میں، حالت و کیفیت یہ ہے۔ آج اگر سارے مسلمان نماز پڑھنا شروع کریں، مساجد کم ہے، نمازی زیادہ ہیں، لوگ نماز پڑھتے ہی نہیں، نماز کو ضائع کر بیٹھے، جبکہ قرآن مجید اندر اللہ پاک نے اس مسئلے نو پتہ ہے کس انداز بیان کیتا ہے؟ ذرا قرآن دے الفاظ تے غور کرنا۔ اللہ فرماندے نے وَأَقِیمُوا الصَّلَاةَ وَلَا تَکُونُوا مِنَ الْمُشْرِکِینَ، فرمایا لوگوں نماز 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 سنبھالو، نماز وَأَقِیمُوا الصَّلَاةَ، نماز قائم کرو، وَلَا تَکُونُوا مِنَ الْمُشْرِکِینَ، نماز چھوڑ کر کے مشرک نہ بنو۔ لوگو جڑا بندہ بے نماز ہے انہوں اللہ دا قرآن مشرک کہہ رہا ہے۔ یہ فتوہ میرا نہیں، یہ فتوہ قاری یاسین بلوچ صاحب دا نہیں، یہ فتوہ مولانا عبدالجبار ربانی دا نہیں، اللہ دا قرآن ہے۔ اللہ فرماندے نے وَأَقِیمُوا الصَّلَاةَ وَأَقِیمُوا الصَّلَاةَ وَلَا تَکُونُوا مِنَ الْمُشْرِکِینَ، لوگو نماز پڑھو، نماز چھوڑ کر کے مشرک نہ بنو۔ جڑا بندہ بے نمازی نو اللہ دا قرآن مشرک کہہ رہا ہے، جڑا بندہ بے نمازی نو اللہ دا قرآن مشرک کہہ رہا ہے، جڑا بندہ بے نمازی نو اللہ دا قرآن مشرک کہہ رہا ہے۔ ذرا قرآن دی اس آیت دے نال جوڑیے پیغمبر دی حدیث، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم نبی علیہ الصلوۃ والسلام فرماندے نے بین العبد و بین الکفر ترک الصلاۃ بین العبد و بین الشرک ترک الصلاۃ فرمایا مسلمان دے درمیان اور مشرک دے درمیان فرق کرن والی چیز نماز ہے، مسلمان دے درمیان اور کافر دے درمیان فرق کرن والی چیز نماز ہے۔ لوگوں دو بندے کھڑے نے، ایک بندہ کافر ہے ایک بندہ مسلمان ہے، میرے ول ویکھنا دو بندے کھڑے نے، ایک بندہ کافر ہے ایک بندہ مسلمان ہے۔ کافر دے بھی دو ہاتھ نے، مسلمان دے بھی دو ہاتھ نے، کافر دے بھی دو پیر نے، مسلمان دے بھی دو پیر نے، کافر دیاں بھی دو اکھاں نے، مسلمان دیاں بھی دو اکھاں نے، کافر دے بھی دو کان نے، مسلمان دے بھی دو کان نے، کافر دا بھی نک منہ تے متھا ہے مسلمان دا بھی نک منہ تے متھا ہے۔ کیویں پتہ چلے گا اے بندہ کافر ہے اے بندہ مسلمان ہے؟ اذان ہوئے گی، جڑا مسلمان ہے وہ چل کر کے نماز پڑھے گا، جڑا کافر ہے وہ نماز دے قریب نہیں جائے گا۔ فرق نماز کرے گی، پیمانہ نماز نو بنا دیتے، کسوٹی نماز نو بنا دیتے، معیار نماز نو بنا دیتے۔ لوگوں نماز دے ذریعے فرق واضح ہوئے گا۔ جڑا بندہ بے نماز ہے اللہ پاک دے چہرے دا نور چھین لیندے جے۔ لوگوں جڑا بندہ بے نماز ہے اللہ پاک دی جوانی چو برکت اٹھا لیندے جے۔ جڑا بندہ بے نماز ہے اللہ پاک دی عمر چو برکت اٹھا لیندے جے۔ جڑا بندہ بے نماز ہے لوگوں دے گھر چو برکت اٹھ جاندی ہے۔ جڑا بندہ بے نماز ہے او دی اولاد چو برکت اٹھ جاندی ہے۔ جڑا بندہ بے نماز ہے اللہ پاک دے دسترخوان چو برکت چھین لیندے جے۔ جڑا بندہ بے نماز ہے لوگوں اس بندے دے رزق دے وچوں لقمے دے وچوں روٹی دے وچوں پیسے دے وچوں اللہ برکت اٹھا لیندے جے۔ جڑا بندہ بے نماز ہے لوگوں ساری زندگی ذلیل رہندا جے بے نماز بندہ۔ جڑا بندہ بے نماز ہے او ٹینشن دا شکار رہندا ہے۔ جڑا بندہ بے نماز ہے او پریشانی دا شکار رہندا ہے۔ جڑا بندہ بے نماز ہے او برادری دی لڑائی وچ پھسیا رہندا ہے۔ جڑا بندہ بے نماز ہے او گھریلو نچاکی اندر پھسیا رہندا ہے۔ جڑا بندہ بے نماز ہے لوگوں او دے بچیاں دے وچوں اللہ برکت اٹھا لیندے جے، اودیاں بیٹیاں نافرمان ہو جاندیاں نے۔ جڑا بندہ بے نماز ہے اللہ دے گل بیوی نافرمان مسلط کر دیندا ہے۔ جڑا بندہ بے نماز ہے لوگوں دے گھر دے وچوں برکت اٹھ جایا کردی ہے۔ جڑا بندہ بے نماز ہے انہوں موت آئے گی تے اس حال دے اندر پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ فرماندے نے بے نماز بندے نو موت آئے گی پیاس دی حالت دے اندر، پیاسا مرے گا بے نماز بندہ پیاسا فوت ہوئے گا۔ ساری دنیا دا پانی بے نماز دے پیٹ چوتھار دیتا جائے دی پیاس نہیں بجھے گی۔ بے نماز بندہ پیاسا دنیا تو جائے گا۔ جڑا بندہ بے نماز ہے لوگوں عذاب قبر وچ مبتلا رہندا جے۔ بے نماز بندے تے قبر تنگ ہو جایا کر دیئے۔ بے نماز بندے دیاں پسلیاں این کر کے ایک دوسرے دے اندر چلیاں جاندیاں قبر اس نو دبا لیندی ہے۔ جڑا بندہ بے نماز ہے اس نو کسے دا جنازہ فائدہ نہیں دے گا۔ بے نماز بندے نو کسے دی دعا فائدہ نہیں دے گی۔ بے نماز بندے نو کسے دی سفارش فائدہ نہیں دے گی۔ بے نماز بندے نو نبی علیہ السلام دی سفارش بھی فائدہ نہیں دے گی۔ بے نماز بندہ لوگوں کافر جی نبی علیہ السلام فرما گئے من ترک صلاۃ متعمدا فقد کفر، جس بندے نے جان بوجھ کر کے ایک نماز چھوڑی اس نے کفر اختیار کی تھے۔ ہاں میرے علم دے اندر علماء کرام سٹیج دے اوپر موجود نے، کفر دونا کفر دی ساری باس میرے علم دے اندر ہے۔ میں ان سارے دلائل نو ساری نصوص نو سامنے رکھ کے بیان کرنے لگا۔ بے نماز بندہ کافر ہے، بے نماز بندے نو کسی دی دعا فائدہ نہیں دے گی، بے نماز بندے نو کسی دا جنازہ فائدہ نہیں دے گا، بے نماز بندے نو کسی دا اصال ثواب فائدہ نہیں دے گا، بے نماز بندے نو کسی دا استغفار فائدہ نہیں دے گا، بے نماز بندے نو کسی دی سفارش فائدہ نہیں دے گی۔ لوگو جڑا بندہ بے نماز ہے عذاب قبر وچ مبتلا رہندا ہے، جڑا بندہ بے نماز ہے قبر اس تے تنگ ہو جاندی ہے، جڑا بندہ بے نماز ہے او دی قبر دی طرف جہنم دا دروازہ کھول دیتا جاندا ہے، جڑا بندہ بے نماز ہے او دی قبر دے اندر آگ دا بستر لگا دیتا جاندا ہے، جڑا بندہ بے نماز ہے او دی قبر دے اندر جناب اس نے جسم تے آگ دا لباس اس نو پہنا دیتا جاندا ہے۔ لوگو جڑا بندہ بے نماز ہے قیامت قائم ہوئے گی، قبراں پھٹن گیاں، لوگ قبراں چو بیر نکلن گے، جدو بے نماز بندہ قبر چو بیر آئے گا اللہ دی عدالت وچ کھڑا ہوئے گا،
میدان محشر اندر کھڑا ہوئے گا بے نماز بندہ، اللہ بے نماز بندے دی اکھاں دا نور چھین لین گے، نہیں ہوگا آنکھوں کا نور بے نماز کے پاس، آنکھوں سے اندھا ہوگا، نہ بینا ہوگا، آنکھوں کی بینائی قیامت کے دن میدان محشر میں بے نماز بندے کے پاس نہیں ہوگی۔ میرے تے نہیں اعتبار نہ اعتبار کرو، اللہ دے قرآن تے اعتبار کر جاؤ، نشانی لگا لو، نشانی لگا لو، میلسی والو نشانی لگا لو۔ اللہ دے قرآن دا 16واں پارا جے، سورت دا نام سورت جے، گھر جا کے قرآن کھول لیا جے۔ اللہ فرماندے نے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا۔ اللہ فرماندے نے جڑا بندہ نماز تو منہ موڑ لیندے، اسی دی معیشت نو تنگ کر دینے آؤ، دی معیشت نو تنگ کر دینے آؤ۔ یہ قرآن نے آج تو 14 صدیاں قبل خبر بیان فرمائی ہے۔ اللہ فرماندے نے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا۔ جڑی قوم، جڑا قبیلہ، جڑی بستی، جڑا علاقہ، جڑے لوگ فرمایا نماز تو منہ موڑ لین گے، نماز چھوڑ دین گے، اللہ فرماندے نے اسی معیشت نو تنگ کر دینے آؤ۔ ہماری معیشت کیوں تنگ ہے؟ مسئلہ عمران خان نہیں ہے، عمران خان مہنگائی کر دیتی، عمران خان مہنگائی دا چاچا لگتا ہے؟ کبھی قرآن پر بھی غور کیا کرو، قرآن نے آج سے 14 صدیاں قبل ایک خبر بیان کی، جو قوم، جو قبیلہ، جو بستی، جو علاقہ، جو وطن نماز کو چھوڑ دیں گے، اللہ اس کی معیشت ان کی تنگ کر دیں گے۔ کرونا دے دن رہے ہیں، واہ مجال ہے بھئی ایک بندہ نمازی بن گئے، وہ مولوی جی حالات جے بڑے خراب ہیں، آج تو بعد میں نماز نہیں چھوڑاں گا۔ بازار بھرے ہوئے ہیں، مساجد میں بندہ نہیں ملتا۔ ایک مسجد اندر نا ایک مسافر گزر رہا سی، توجہ، انہیں کیا یارا قریب مسجد اذان ہوئی، میں جانا نماز پڑھ دا۔ وہ گیا آیا تو انہیں ویکھے ہکو بندہ جنہیں اذان دیتی ہو مسجد بیٹھا ہے، بیٹھے رہے انتظار کر دے رہے، جماعت دا وقت ہو گیا۔ انہیں پوچھا وہ مولوی جی اور بندہ ہی تھے نمازی کوئی نہیں پوری بستی ہے؟ انہیں کہا جی آندہ ہی کوئی نہیں، میں تو اذان دینا اپنی نماز پڑھ کے چلا جانا۔ وہ مسافر آدمی آئی، اس آکھیا مولوی جی تسی ایک کام کرو نا، دوجے واری اذان دے ہو، ایک واری پہلے ہو چکی نا، دوے واری اذان دے۔ مولوی صاحب اٹھے نا، دوجے واری اذان دے دیتی۔ تو دوسری واری اذان ہوئی، سارا پنڈ اکٹھا ہو کے آ گیا، مسجد بھر گئی۔ انہوں پوچھے وہ کدھر آئے ہو؟ کہنے مولوی جی دوے واری اذان کیوں دیتی جے؟ اسی پوچھنا آیا وہ دوے واری تو ساں اذان کیوں دیتی؟ نماز لئی نہیں آئے، پوچھنا آیا مولوی نو وہ دوے واری اذان کیوں دیتی؟ حضرات محترم، جڑا بندہ نماز چھوڑ دیندہ اللہ دی معیشت نو تنگ کر دیندہ ہے۔ پہلی خبر قرآن نے بیان فرمائی، اسی اپنی اکھاں دے نال دیکھ رہے ہیں، ہر بندہ ہی تنگی دا شکار ہے، حالات تنگ ہو گئے نے، وجہ کی ہے لوگوں نے نماز نو چھوڑ دیتا ہے۔ قرآن نے دوسری خبر بھی بیان فرمائی ہے، جی میں ایک خبر سچی ہے ایویں قرآن دی اگلی خبر بھی سچی ہے۔ اللہ فرماندے نے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ۔ اسی قیامت والے دن بے نماز بندے نو اٹھاواں گے، اکھاں دا نور نہیں ہوئے گا، بینائی نہیں ہوئے گی۔ بے نماز بندہ میدان محشر اندر چیخے گا، چلائے گا، روئے گا، اللہ دے سامنے ہاڑے پائے گا، کی آندا ہے رب لما حشرتنی اعمیٰ، اے اللہ تو میں اندھیاں کر کے کیوں اٹھایا ہے؟ وقد کنت بصیرا، دنیا تے میں ویندا سی، میرے کول اکھاں سن، میرے کول نور چاننا سی، میرے کو لکھاں دی بنائی سی، اے اللہ تو میں وجہ دیا کر کے کیوں اٹھایا ہے؟ قرآن نے جواب کی دیتا ہے، رب نے جواب کی دیتا ہے۔ اللہ فرما دے نے کذالک اتتک آیاتنا فنسیتھا، اے میرے بندے میری آیات تیرے تک پہنچیاں، حی علی الصلاۃ حی علی الفلاح دیاں آواز
आवाज़ां तेरे कन्नां नाल टकरांदियां रहियां। ऐ मेरे बंदे तैनू खुतबे सुनाए गए, तैनू तकरीरां सुनाइयां गईयां, तैनू वाज सुनाए गए, तैनू कुरान दी आयात सुनाइयां गईयां, लेकिन तेरे ते कोई असर ना होया। फनसीतहा तू नमाज भूल गया है। वकज़ालिकल यौम तुनसा ऐ मेरे बंदे अज मैं रब तैनू भुल गया वा। क़यामत वाले दिन नफ्सा नफसी का आलम होगा। सारी इंसानियत अल्लाह के रहमो करम पर खड़ी होगी। अल्लाह के नबी कह रहे होंगे रब्बे नफ्सी रब्बे नफ्सी रब्बे नफ्सी, अल्लाह हमारी जान बचा ले, हमें बचा ले, हमें निजात दे दे। अल्लाह के नबियों की ज़बान पर यह जुमला होगा। सारी इंसानियत अल्लाह के रहमो करम पर खड़ी होगी। जिस दिन सारी इंसानियत अल्लाह के नबी भी उसके रहमो करम पर खड़े होंगे, उस दिन अल्लाह इस बदबख्त को भुला देगा, अल्लाह इस जालिम को भुला देगा। जिसे अल्लाह भुला देगा, बतलाइए ये बदबख्त किधर जाएगा? क़यामत वाले दिन मरे थे मौत भी नहीं आएगी। कज़ालिका तत्का आयातुना फनसीतहा ऐ मेरे बंदे तू नमाज भूल गया है, मैं तेनू भूल गया। वाओ लोगो बेनमाज बंदा मैदाने माशर अंदर अंधा होएगा, अखा दी बिनाई कोई नहीं। कई साल लग जाएंगे, 50,000 साल का एक दिन ने, कई 100 साल लग जाएंगे बेनमाज बंदे नू अल्लाह दी अदालत अंदर पहुँचदे आऊँ। अल्लाह दी अदालत कित्थे होएगी? सहीहुल बुखारी। बंदे दी कबर फटेगी, महल सीधे कब्रिस्तान अंदर दफन होया है। इथों बंदा खड़ा होया, कबर फट गई है, कबर चो बंदा बाहर निकल आया है। जाना किधर है? मैदाने माशर अंदर। मैदाने माशर किथे? सहीहुल बुखारी फरमाया जिथे हाजी जाके हज अदा कर देने, मैदाने अरफा दे अंदर अल्लाह पाक दा अरश लाया जाएगा। अल्लाह दा अरश, अल्लाह पाक दा अरश, मेरे अल्लाह दा अरश मैदाने अरफा दे अंदर होएगा। इत्थे जाना है मैदाने अरफा दे अंदर, इथों सैकड़ों मील दूर है मैदाने अरफा। इस बंदे ने जाना है, पैदल जाना है, देखो सवारी कोई नहीं, जिसम ते कपड़ा कोई नहीं, हुफातन उरातन गुरलाओ, जिसम ते कपड़ा कोई नहीं, पैरा जुत्ती कोई नहीं, सर ते साया कोई नहीं। मुस्नद अहमद दी हदीस पढ़ रहा वा, नबी अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने कि क़यामत वाले दिन बंदियां नू इतनी प्यास लगेगी, प्यास की वजह तो इंसान दी ज़बान सीने तक बाहर निकल आएगी। मैदाने माशर दे अंदर जदों बंदा पहुंचेगा तो जनाब दी ज़बान सीने तक बाहर निकल आएगी। सहीहुल बुखारी पढ़ रहा वा, सूरज एक मील दी मुसाफत ते होएगा। मैदाने माशर दे अंदर कई 100 साल लग जाणगे। अखां तो अंधा है बेनमाज बंदा, जेड़ा भी गुजरदा है इनू धक्के मारदा, इनू ठुड्डे मारदा है, किसे नू अपना ते होश कोई नहीं। कुरान की आंदा है, अल्लाह फरमांदे ने यौम यफिरुल मरउ मिन अखी व उम्मिही व अबी व साहिबतिही व बनी लिकुल्लि इम्रिइन मिनहुम यौमइदिन शअनुन युगनी। क़यामत वाले दिन किसी नू किसी दा होश नहीं होएगा। बंदा अपने बीवी ते बच्चियां तो दूर नसेगा, अपने माँ ते बाप तो दूर नसेगा। कोई दोस्त कम नहीं आएगा, कोई रिश्तेदार कम नहीं आएगा, कोई तिजारत कोई कारोबार कम नहीं आएगा, कोई संगत कम नहीं आएगी। अल्लाह फरमांदे ने वतक़त्तअत बिहिमुल असबाब। क़यामत वाले दिन सारे ताल्लुकात टूट जाएंगे, सारियां संगतां खत्म हो जाएंगियां। ये बंदा मैदाने माशर अंदर बेनमाज है, मैदाने माशर अंदर धक्के खा रहा है, ठुड्डे खा रहा है। जेड़ा भी गुजरदा है नू धक्का मारदा, नू ठुड्डा मारदा है। कई 100 साल लग जाएंगे मैदाने माशर पहुंचदियां जदों अल्लाह दी अदालत दे अंदर आएगा। रब दे सामने बेनमाज बंदा लाया जाएगा। अल्लाह फरमांदे ने मेरे फरिश्तों इस बंदे दा हिसाब करो। अल्लाह जी हिसाब की करना है, एदा हिसाब कित्थों शुरू करिए? अल्लाह जी इस बंदे दा हिसाब कित्थों शुरू करिए? अल्लाह जी इस बंदे दा हिसाब कित्थों शुरू करिए? जामे तिरमिज़ी। लोगो अल्लाह दा वास्ता जे सारी तकरीर याद रहे न रहे, इस हदीस को न भुलाना। सरगोदे से आने का, सफर करने का मकसद तुम्हें एक भी रसूल
رسول اللہ کی حدیث یاد ہو جائے، اللہ عمل کی توفیق دے دے، ایک بندے کی زندگی بدل جائے، ہمارا آنا سفر کرنا اللہ کی بارگاہ میں قبول ہو جائے گا، ہماری نجات کا ذریعہ بن جائے گا۔ پوری تقریر یاد رہے نہ رہے، تو جلسے تو بعد باہر نکلنا ہے نا تے لوگ تبصرہ کرن گے، کل محلے والے تھوڑے کو پوچھن گے، رات ایک بلوچ صاحب آئے سن جناب اوکاڑے تو انہاں کی بیان کیتا ہے، ایک خطیب سرگودے تو آیا سی اس نے کی بیان کیتا ہے، تو ساں جواب اندر حدیث پاک بیان کرنی ہے، تو سرگودے تو آن والا مہمان مسئلہ کی سمجھا کے گیا ہے، فرشتے سوال کر دینی یا اللہ دا اسلام کی تو شروع کریے، فرمایا اول ما یحاسب به العبد الصلاۃ، اے میرے فرشتوں دا حساب نماز تو شروع کیتا جائے۔ حساب کہاں سے شروع ہوگا؟ نماز سے شروع ہوگا۔ اس کی نماز دیکھو، نماز چیک کرو، یہ بندہ نمازی تھا بے نماز تھا؟ نبی پاک فرماندے نے جے دی نماز پوری نکلی او دے باقی عمل بھی پورے نکلن گے، جڑا نماز وچ پھس جائے گا وہ باقی عمل وچ بھی پھس جائے گا۔ جس کی نماز مکمل ہے اس کے باقی اعمال بھی مکمل ہوں گے۔ اللہ جی یہ بندہ بے نماز ہے، اللہ جی یہ دی نماز پوری نہیں، اللہ فرماندے نے میرے فرشتے نو جہنم وچ گرا دو، وارنٹ جاری کر دیے، اس کو جہنم میں گرا دیا جائے، بے نماز جائے گا جہنم میں۔ توجہ، سنن ابی داؤد پڑھ رہا ہوں، نبی علیہ السلام نے فرمایا بے نماز بندہ جہنم دے اندر جائے گا، اللہ پاک انہوں سنگت عطا کرنگے، انہوں ساتھ عطا کرنگے، انہوں گوانڈ عطا کرنگے، انہوں پڑوس عطا کرنگے۔ میرا اللہ اس بندے نو سنگت عطا فرمائے گا، یاری عطا کرے گا، دوستی عطا کرے گا۔ کہ دی فرمایا بے نماز بندہ جائے گا فرعون دے نال، بے نماز بندہ جائے گا قارون دے نال، بے نماز بندہ جائے گا حامان دے نال، بے نماز بندہ جائے گا ابی بن خلف دے نال۔ جی تسی توجہ کرو تے میں مسئلہ سمجھانا چاہنا، نبی پاک نے 4 کافراں دا نام لیا، فرمایا بے نماز بندہ فرعون دے نال، بے نماز بندہ قارون دے نال، بے نماز بندہ حامان دے نال، بے نماز بندہ ابی بن خلف دے نال۔ یہ مسئلہ میں ہن بیان کر رہے ہیں، تجربہ تساں کل تو شروع کر دینا ہے، تساں آپ تسلی کرنی، تحقیق کرنی، فیصلہ تساں آپ کرنا ہے۔ نبی پاک نے 4 کافراں دا نام لیا، 4 کافراں دا ذکر کیتا ہے، بے نماز بندہ فرعون دے نال، بے نماز بندہ قارون دے نال، بے نماز بندہ حامان دے نال، بے نماز بندہ ابی بن خلف دے نال۔ آج اگر تسی غور کرو دنیا تے جتنے بندے بے نماز نے انہاں دیاں 4 ہی قسماں نے، نبی پاک نے 4 ہی کافراں دا نام لیا ہے، بے نمازاں دیاں 4 قسماں نے، بے نماز بندیاں دیاں 4 قسماں نے، بے نماز بندیاں دیاں 4 قسماں نے۔ پہلی قسم فرمایا بے نماز بندہ جائے گا فرعون دے نال، لوگو او بندہ جڑا اقتدار دی وجہ تو نماز نہیں پڑھدا، جڑا کرسی دی وجہ تو نماز نہیں پڑھدا، اللہ پاک نے انہوں کرسی عطا کیتی، عہدہ عطا کیتا ہے، اللہ پاک نے انہوں مرتبہ عطا کیتا ہے، انہوں کرسی مل گئی، کرسی دا نشہ چڑھیا ہے، نماز چھوڑ بیٹھا ہے۔ یہ ایسا چو لگ جائے تو پتریرہ ملویرہ رشتہ داروں سلامیت دے ہاتھ نال دیندا ہے۔ توجہ ہے، کرسی جو مل گئی، عہدہ جو مل گیا، جس بندے نو کرسی دا نشہ چڑھیا، فرعون نو بھی کرسی دا نشہ چڑھیا سی، اللہ پاک نے کرسی عطا کی تھی، حکومت عطا کی تھی، انہوں نشہ چڑھیا کی آندا ہے انا ربکم الاعلی، نعوذ باللہ میرے تو بڑا خدا ہی کوئی نہیں۔ پھر اللہ نے دا نشہ اتاریا سی، ہی کو غوطہ دیتا پاڑی اندر، آندہ کیے آمنت برب موسیٰ و ہارون، میں موسیٰ و ہارون دے رب تے ایمان لے کے آیا ہوں۔ فرمایا آن وقد عصیت قبل وکنت من المفسدین، ہن ایمان لے کے آیا ہن تیرا ایمان قبول نہیں۔ لوگو جڑا بندہ کرسی دے نشے چاہکے، عہدے دے نشے چاہکے، جڑا بندہ اقتدار دے نشے چاہکے نماز چھوڑ دیندہ ہے، چودھری ہو کے نماز نہیں پڑھدا، ایم پی اے ہو کے نماز نہیں پڑھدا، ایم این او ہو کے نہیں نماز پڑھدا ہو،
इलाके का वडेरा हो के नमाज नहीं पढ़ता, जिन्हों नशा चढ़िया है, फरमाया ये बंदा जाएगा जहन्नम अंदर फिरौन दे नाल इन्हूं संगत मिलेगी, अल्लाह इन्हूं फिरौन दी संगत अता फरमाएगा। दूसरे नंबर ते नबी अलैहिस्सलाम ने फरमाया बेनमाज बंदा जाएगा कारून दे नाल। लोगों कारून नूं अल्लाह पाक ने दौलतां तां कीतियां ने, जिहड़ा बंदा दौलत दी वजह तो नमाज छोड़ देंदा है, पैसे दी वजह तो नमाज छोड़ देंदा है, जिहड़ा बंदा माल दी वजह तो नमाज छोड़ देंदा है, जिहड़ा बंदा पैसे दी वजह तो नमाज छोड़ देंदा है। कारून नूं भी अल्लाह पाक ने दौलतां तां कीतियां ने, इतने खजाने अता कीते ने। कारून दे खजाने दियां चाबियां हाथियां ते उठाइयां जांदियां सन, हाथियां ते लद करके ले जाया करदे सन। एक जमात उठांदी है, देखे हाँ जनाब खजाने दियां चाबियां, इन्हूं पता ही नहीं मेरे को खजाने कितने ने, तकब्बर अंदर आ गया है। अल्लाह पाक ने कारून नूं सने खजानियां दे जमीन अंदर धंसा दिता है। नबी अलैहिस्सलाम फरमांदे ने अज भी जमीन कारून धंसता चला जा रहा है, क़यामत तक जमीन दे अंदर धंसता ही चला जाएगा। जेड़ा बंदा पैसे दे नशे जाके कल गरीब सी, अज अल्लाह ने तिजारत चला दी है। कल बेजनाब गरीब सी, अज अल्लाह ने 4 रुपए अता कर दिते ने। कल कंगाल सी, अज दे हालात फिर गए ने, इहदे दिल फिर गए, दिन फिर गए ने। ये जनाब हुण पैसे दा नशा चढ़िया, बंदे नूं बंदा नहीं समझदा, पैसे दा नशा चढ़िया, नमाज नहीं पढ़दा। फरमाया जेड़ा बंदा पैसे दे नशे च आके नमाज छोड़ दे, कारून दे नाल जाएगा। तीसरे नंबर ते नबी अलैहिस्सलाम ने फरमाया जेड़ा बंदा फिर बेनमाज बंदा जाएगा हामान दे नाल। हामान फिरौन दा वजीर सी, वजीरां नूं तुहानूं पता है कम बड़े होंदे ने, वजीर मसरूफ तरीन आदमी होंदे ने, इन्हां नूं कम बड़े होंदे ने। फरमाया जेड़ा बंदा मसरूफियत दी वजह तो नमाज छोड़ दे, वो जाएगा हामान दे नाल। मौलवी जी की करिए, नमाज पढ़न का टाइम ही नहीं लगता। मौलवी जी पट्ठा कट्ठा करना होंदा है, टाइम ही नहीं लगता। कई बंदे पता की आंदे मौलवी जी सानू तो मरन का टाइम नहीं, तुसी नमाज की गल कर दो। यहाँ तक कुफर बोलते हैं हमें मरने का टाइम नहीं। जिस दिन मौत आएगी ना उस दिन वेखांगे फिर तू इत्थे किवें आकड़ के बहना है। जेड़ा बंदा मसरूफियत की वजह तो, कम काज की वजह तो, जेड़ी बीबी जेड़ी मेरी माँ ते बहन कम काज की वजह तो, रोटी पकाने की वजह तो, सालन पकाने की वजह तो, कम काज की वजह तो नमाज छोड़ देंदी है। जेड़ा बंदा मसरूफियत की वजह तो नमाज छोड़ देंदा है। जेड़ा बंदा नौकरी दी, मौलवी जी मैं की करा मेरी नौकरी इंदी, तो नौकरी छड़ दे। नौकरी तो फर्ज नहीं, नमाज फर्ज है। होर कोई जरिया अपना लै ना, कारोबार होर कोई बना लै, कोई फर्ज है तो वही नौकरी करनी जेड़ी ते नमाज तो रोके। जेड़ा बंदा नौकरी की वजह तो, दुकानदारी की वजह तो नमाज छोड़ देंदा है, जेड़ा मसरूफियत की वजह तो नमाज छोड़ देंदा है, पट्ठे गट्ठे की वजह तो नमाज छोड़ देंदा है, लोगों ये बंदा जाएगा जहन्नम दे अंदर हम दे नाल। ते चौथी किस्म बेनमाज़ां दी, ये बड़ा लूडा लाडा बेनमाजी। तवज्जो, तुसी की करदे हो जी? मौलवी जी मैं वेला ही रहना, मैनू कोई काम नहीं। पढ़दे हो? नहीं जी। तालीम हासिल करदे हो? नहीं जी। कोई काम काज करदे हो? नहीं जी। कोई ज़मीन मुरब्बा है वे? नहीं जी। घर दा कोई घर दी मसरूफियत है? नहीं जी, बस मैं वेला ही रहना। नमाज क्यों नहीं पढ़दे? वैसे वैसे तवज्जो है माशाअल्लाह। न नौकरी, न कम काज, न मसरूफियत, न ज़मीन मुरब्बा, न पैसा, न दौलत, भूखा बदमाश है। हर चौक तुहानूं लभ जाएगा। कल तुसां जिहले आना है ना नमाज पढ़न वास्ते, तुसां वेखना है ये इंज दा बेनमाज है जिहड़ा हर चौक च रस्ते च खड़ा होंदा है। तुसां इंज करके गौर करना है, जिहड़ा बंदा चौक च वेला खड़ा होवे ना, कोई कम काज ना होवे, तुसां इंज उंगली दा इशारा करना है, वराती जिहड़ा मौलवी होरी दसते पिया है ना वो है खड़ा है। न मसरूफियत, न कम काज, न पैसा, न दौलत। फरमाया बेनमाज बंदा जाएगा जहन्नम दे अंदर। उबई बिन खलफ दे नाल, उबई बिन खलफ दे नाल। लोगो आप नमाजी बनो, अपनी औलादा नू नमाजी बनाओ। नाम जिंदा रखना चाहते हो, इज्जत चाहते हो, एहतराम चाहते हो, शान चाहते हो, मकाम चाहते हो। इज्जत मिलती है तो नमाज के जरिए मिलती है। इज्जत की हिफाजत होती है तो नमाज के जरिए होती। अल्लाह फरमाते ने वअक़ीमुस्सलात वला तकूनू मिनल मुशरिकीन।
المشرکین، فرمایا لوگوں نماز پڑھو، نماز چھوڑ کر کے مشرک نہ بنو۔ لوگوں جڑا بندہ بے نماز ہے، جڑا بندہ بے نماز ہے، اللہ پاک انہوں سزا کی عطا فرماندے نے، وہ دنیا تے بھی ذلیل ہے، وہ قیامت والے دن بھی ذلیل ہوئے گا۔ بے نماز بندے نو کسے دی سفارش فائدہ نہیں دے گی۔ بے نماز بندہ متا اس خیال دے اندر پھرے کہ جناب اتنے سارے حافظ نے، کوئی حافظ سفارش کرے گا، کوئی فرشتہ سفارش کرے گا، کوئی اللہ دا نبی سفارش کرے گا، اور نہیں تو نبی علیہ السلام سفارش کر لین گے۔ لوگوں بے نماز بندے دی میرے نبی بھی سفارش نہیں کرن گے، کیونکہ نماز دے مسئلے نو اللہ پاک نے مسئلہ شفاعت نو جوڑیا تے نماز دے نال جوڑیا ہے۔ اللہ فرما دے نے اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا ومن اللیل فتہجد بہ نافلۃ لک عسی ان یبعثک ربک مقاما محمودا۔ اللہ پاک نے مسئلہ نماز نو بھی بیان کیتا ہے تے نماز دے جناب مسئلہ شفاعت نو بیان کیتا ہے، نماز دے نال جوڑ کر کے بیان کیتا ہے۔ لوگوں بے نماز ہون تو بچ جاؤ، ذرا نماز دی اہمیت تے غور کرنا، ہماری حالت اور کیفیت کیا ہے، ذرا اس حدیث پاک پر بھی غور کرنا۔ نبی علیہ السلام مدینہ سے نکلے، آپ طائف میں گئے، طائف پر حملہ کیا، 17 دن لڑائی جاری رہی۔ 17 دن تو بعد نا نبی علیہ السلام فتح نہ پا سکے، واپس لوٹ آئے۔ چند دن گزرے، طائف دے لوگ اکٹھے ہو کر کے مدینہ آ گئے، طائف دے بڑے بڑے سردار اکٹھے ہو کر کے مدینہ آ گئے۔ نبی علیہ السلام نو آگیا دن اللہ دے نبی جی تساں ساڈے تے حملہ کیتا، لڑائی کیتی، کوشش کیتی، تانوں فتح نہ ملی، ہن ساڈے دل اسلام ول پھر گئے نے، سنو اسلام دے متعلق دسو، اسی کلمہ پڑھنا چاہنے آؤ۔ نبی علیہ السلام نے 5 چیزاں دسیا نے، فرمایا ہے کلمہ توحید، نماز، حج، زکوٰۃ تے روزہ۔ نبی علیہ السلام نے 5 چیزاں دسیا نے۔ ایک کہنے لگے جی سانو مشورہ کر لین دیو، نبی پاک فرما دے نے کلمہ پڑھن تو پہلے مشورہ کر لو، کلمہ پڑھن تو بعد تھوڑی اپنی مرضی نہیں ہوئے گی، کلمہ پڑھن تو پہلے مرضی ہو سکتی ہے، مشورہ ہو سکتا ہے۔ یہ سردار الگ ہو گئے، قبیلے دے سردار الگ ہو گئے، اپنے اپنے علاقیاں دے سردار الگ ہو، مشورہ کر کے واپس آئے، آندے نے اللہ دے نبی جی تہاڈا دین تے بڑا پسند آیا ہے، لیکن ساڈیاں چند ایک شرطاں من لو تے دین قبول کر دیاں۔ فرمایا دسو تہاڈیاں شرطاں کی نے؟ یہ کہنے لگے جی ساڈی پہلی شرط یہ آ کہ اللہ دے نبی جی اسی روزہ نہیں رکھاں گے۔ ایک ہم بڑا اوکھا سال بعد 1 مہینہ ہاڑ دی گرمی دے آئے روزے کون رکھے، ہوں رمضان گزرے نا قریب قریب، کسی دا دل خراب ہے، کسی دا گردہ خراب ہے، کسی دی شوگر آئی پئی ہوندی، کسی نو بلڈ پریشر چمڑے ہویا، کئی تے مولویاں نو پھسائی بیٹھے، مولوی جی ایک مسئلہ تے دسو، پوچھو جی مسئلہ، آکھے مولوی جی روزہ رکھنا بھی فرض ہے تے بچیاں لئی روزی کماونا بھی فرض ہے تے مینوں تسی مشورہ دیو میں کیڑا فرض نبھاواں؟ مولوی جی میں روزہ رکھاں یا روزی رکھاں؟ مولوی نو بسائی بیٹھے جی میں روزے دا ثواب بھی مولوی نو دینا سو تے روزی بھی لے آ کے مولوی نو دینے سے۔ یہ آندے نے جی اسی روزہ نہیں رکھاں گے، پہلی شرط، دوسری شرط اسی زکوٰۃ نہیں دیواں گے، تیسری شرط اے اللہ دے نبی علیہ السلام جی اسی 5 نمازاں نہیں پڑھاں گے، حج کر لیں گے سال بعد، زندگی 'چ ایک باری حج ہو جائے گا تے کلمہ بھی اسی پڑھ لیں گے تے نماز والی گل جڑی نا یہ اوکھی، 5 نہیں پڑھاں گے، کدے 2 کدے 3 کدے 5 بھی پڑھ لیں گے، پابندی فرض نہیں ہوئے گا ساڈے تے۔ اللہ دے نبی علیہ السلام دا چہرہ بدل گیا، رنگت بدل گئی ہے۔ محبوب مصطفیٰ فرماندے نے اپنے ہاتھ پیچھا کر لو، میں محمد صلی اللہ علیہ وسلم تواڈی بیعت نہیں لواں گا، کیوں؟ فرمایا لا خیر فی دین لا صلاۃ فیہ، اس دین وچ خیر ہی کوئی نہیں، اس دین وچ بھلائی کوئی نہیں جس دین وچ نماز کوئی نہیں۔ ایک حدیث اندر فرمایا اللہ نے ایسا دین ہی کوئی نہیں نازل کیتا جدے اندر نماز نہ ہوئے۔ لوگوں جڑا بندہ بے نماز ہے، نہ او شیعہ ہے، نہ او سنی ہے، نہ او وہابی ہے، نہ او اہل حدیث ہے،
سے نہ اہل سنت ہے، او دا کسے مذہب نال کوئی تعلق نہیں۔ بے نماز بندہ بے مذہب جے، بے نماز بندہ لا دین جے۔ مذہب بندا ہے نماز دے ذریعے، عقیدہ بندا ہے نماز دے ذریعے، بندے دے منہج تے عقیدے دا پتہ نماز دے ذریعے چلدا ہے۔ جڑا بندہ بے نماز ہے او بے مذہب بندہ جے، لا دین بندہ جے۔ انج نہیں سمجھ آئی؟ اللہ دے نبی علیہ السلام مدینے اندر تشریف فرمانے، نبی علیہ السلام مدینے اندر نے آسمان تو جبریل آئے، فرمایا محبوب آؤ، مکے تو ایک قافلہ چل پہ آئے، مکے دے سارے سرداراں نے پورے عرب دے قبیلے اکٹھے کر لینے، مدینے تے حملہ کرنا چاہندے نے، مدینے نو مٹانا چاہندے نے، اہل مدینہ نو ختم کرنا چاہندے نے۔ ایک قافلہ چل پیا، نبی علیہ السلام پریشان ہو گئے نے، آپ نے صحابہ نو کٹھیاں کیتا ہے، میرے صحابہ کی کرنا چاہیے؟ اللہ دا قرآن پڑھیے، اللہ فرماندے نے ہنالک ابتلی المؤمنون وزلزلوا زلزالا شدیدا۔ اس وقت مومناں نو ہلا دیتا گیا ہے۔ جناب غزوہ احزاب دے موقع تے، غزوہ خندق دے موقع تے نبی علیہ السلام نے صحابہ نو جمع کیتا ہے، فرمایا میرے صحابہ مشورہ دو کی کریے، مدینے اندر رہ کے لڑائی کریے یا مدینے تو بیر اگے نکل کے انہاں دا جناب راستہ روکیے۔ صحابہ کرام حضرت سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ فرمانے لگے محبوب جی مدینے اندر رہ کے مقابلہ کرو، اسا جناب مدینے دا ارد گرد خندق کھود لئی جائے۔ نبی علیہ السلام مدینے دے ارد گرد خندق کھود رہنے، اللہ دے نبی دی زور دی نماز رہ گئی، عصر دی نماز رہ گئی، مغرب لیٹ ہو گئی، عشاء لیٹ ہو گئی، 4 نمازاں اللہ دے نبی علیہ السلام نے آدھی رات دا وقت تھے، اللہ دے محبوب پیغمبر جناب عشاء آدھی رات دے وقت صحابہ نو نمازاں پڑھائیاں نے، آپ نے سلام پھیریا تے صحابہ والمو کیتا ہے، جناب آپ اپنی زبان تے الفاظ لے کر کے، ویسے آپ دی عادت مبارکہ سی جدو اللہ دے نبی سلام پھیر دینا تے اپنی زبان چکی کہندے سن اللہ اکبر، استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ، اللہم انت السلام ومنک السلام تبارکت یا ذا الجلال والاکرام۔ آج بھی یہ الفاظ امام پڑھ دے کیونکہ نبی علیہ السلام دی سنت ہے۔ آج اللہ دے نبی نے آدھی رات دے وقت محبوب مصطفیٰ نے نماز پڑھائیے، سلام پھیرے ہے تے صحابہ والمو کیتا ہے تے اللہ دے نبی کی فرماندے نے ملا اللہ بیوتہم وقبورہم نارا، فرمایا اللہ انہاں دیاں قبراں نو تے انہاں دے گھراں نو اگ دے نال بھر دے، انہاں دیاں قبراں نو تے انہاں دے گھراں نو اگ دے نال بھر دے جنہوں نے ہماری نماز کو لیٹ کر دیا۔ نبی علیہ السلام غزوہ طائف کے موقع پر زخمی ہوئے، بڑی مشہور بات ہے، آپ زخمی ہوئے طائف میں گئے، سرداروں نے پتھر مارے، محبوب کے پاس جبریل آئے، محبوب جی اجازت دیجئے، بد دعا کیجئے، ہم ان کو پیس دیتے ہیں، تباہ و برباد کر دیتے ہیں۔ اللہ نے نبی نے بد دعا کی تھی نہیں۔ نبی علیہ السلام غزوہ اوتے اندر نے آپ دے دندان مبارک شہید ہوئے نے، ایک ظالم نے ان کر کے پتھر مارے، نبی پاک دا چہرہ زخمی ہو گیا ہے، ایک بدبخت نے اگے بڑھ کے نبی علیہ السلام تے حملہ کیتا ہے، تلوار دا وار کیتا ہے، آپ نے زرہ پہنی ہوئی ہے، زرہ دیاں کنڈیاں نبی علیہ السلام دے سر مبارک تے اندر چھپ گئیاں نے، محبوب مصطفیٰ نے بد دعا نہیں فرمائی، آپ دیاں بیٹیاں نو طلاقاں دتیاں گئیاں، نبی پاک نے بد دعا نہیں فرمائی، صحابہ نو تپتیاں گاریاں تے لٹھایا گیا ہے، آپ نے بد دعا نہیں فرمائی۔ اج اللہ دے نبی کی فرما رہے نے ملا اللہ وبیوتہم وقبورہم نارا، اللہ انہاں دے قبراں نو تے گھراں نو اگ دے نال بھر دے جنہاں ساڈی نماز لیٹ کر دیتی ہے۔ لوگوں پتھر کھا کے میرے نبی نو اتنی تکلیف نہیں ہوئی، محبوب مصطفیٰ نو پتھر کھا کے زخمی ہو کے دندان شہید کرا کے اتنی تکلیف نہیں ہوئی جتنی تکلیف نماز دے رہ جان دی وجہ تو ہوئی ہے۔ او امتیا تیرا نبی نماز نال پیار کرے، تو بے نماز بنیا پھر دے، تینو نماز دی پرواہی کوئی نہیں۔ نبی علیہ السلام دنیا تو جا رہے نے، آپ دی زندگی دا آخری وقت ہے، اما جی عائشہ صدیقہ فرما دیا نے، اللہ دے نبی کی فرما رہے سن الصلاۃ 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 وما ملکت ایمانکم، اے میری امت دے لوگو نماز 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 دا خیال رکھنا۔ فرمایا اللہ انہاں دے گھراں نو اگ دے نال بھر دے، لوگو اللہ دی قسم ہے انہاں گھراں دے اندر آج
نماز بھی آگ لگ چکی ہے، بے حیائی دی آگ لگ چکی ہے، بے دینی دی آگ لگ چکی ہے، حسد تے کینے دی آگ لگ چکی ہے، جناب غیبت تے چغلی دی آگ لگ چکی ہے۔ دو بھائی آپس میں مل کے نہیں بیٹھ سکتے، میاں بیوی کی آپس میں نہیں بنتی، اللہ کی قسم اللہ نے محبتوں کو چھین لیا ہے۔ ان گھروں میں آگ لگ چکی ہے جن گھروں میں بے نماز لوگ موجود ہیں۔ اللہ نے نماز کی برکت سے ساری برکات کو رکھا ہے۔ چاہتے ہو تمہاری زندگی میں تبدیلی انقلاب آئے، اپنی نماز کو سنبھال لیجئے۔ جب بندہ دنیا پہ آتا ہے، جب بچہ پیدا ہوتا ہے، سب سے پہلے اس کے کان میں اذان دی جاتی ہے۔ جب 70 سال 100 سال زندگی گزار کے دنیا سے جا رہا ہوتا ہے، سب سے آخری عمل اس بندے کی نماز جنازہ پڑھی جاتی ہے۔ اس میں 2 پیغام ہیں۔ پہلا پیغام، اذان ہو جائے تے جماعت تے اذان دے درمیان کتنا وقفہ ہوتا ہے؟ 15 یا 20 منٹ۔ اے انسان تیری زندگی یہ ہے، 15-20 منٹ تجھے ملے ہیں بس۔ اور دوسرا پیغام، اے بندے تو دنیا تے آیا ہے، تیرے کان نے اذان دیتی گئی، تو دنیا تو جا رہے ہیں، نماز پڑھی جا رہی، ماننا کی ہے، سمجھایا کی گیا ہے، بندے تینوں دنیا تے بھیجے ہی صرف نماز لئی ہے بس۔ وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ، جن تے انسان اللہ نے اپنی عبادت لئی پیدا کیتے نے۔ ترا دسو تے صحیح، جڑا بندہ بے نماز ہے، توجہ، جڑا بندہ بے نماز ہے، اے ڈنگر نہیں، حیوان نہیں تے ہور کی ہے، اے سور نہیں تے ہور کی ہے، گدھا نہیں تے ہور کی ہے۔ ڈنگر اور حیوان جس کام کے لیے بنایا گیا ہے وہ اپنی ڈیوٹی پوری کر رہا ہے، جانور جس کام کے لیے بنایا گیا ہے وہ اپنی ڈیوٹی پوری کر رہا ہے، تو انسان ہو کر کے اپنی ڈیوٹی سے غافل ہے۔ تاں قرآن آندہ اولئک کالانعام بل هم اضل، فرمایا ڈنگراں تو بھی بدتر نے۔ لوگوں جانور حیوان اپنی ذمہ داری پوری کر رہے ہیں، انسان ہو کر کے نماز نہیں۔ تو نماز نہیں پڑھدا تو آیا دنیا تے کی لین واسطے؟ جے تو نماز نہیں پڑھنی، بندگی نہیں کرنی، سجدہ نہیں کرنا، اپنے مالک دے سامنے جھکنا نہیں، اپنے اللہ دی عبادت نہیں کرنی، تینو اللہ نے دنیا تے بھیجیا کیا دے لئیے؟ تینو اللہ نے پیدا کا دے لئی کیتا ہے کہ حدیث سننا، اور اس حدیث تے میں بات اختتام دی طرف لے کے آنا۔ میرے اور توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے، ایک صحابی آیا ہے، آ کر کے عرض کردہ اللہ دے نبی جی میرے کل کچھ عذر نے، میرا مسئلہ سنو، میرے مسئلے دا حل نکالو۔ صحابی آندہ اللہ دے نبی میرے کل 8 عذر موجود نے، محبوب مصطفیٰ جی میرے کل 8 عذر نے۔ فرمایا کی عذر نے تیرے کل؟ صحابی آندہ پہلا عذر، اے اللہ دے نبی جی میری آنکھاں دی بینائی کوئی نہیں، میں اکھاں چو نبی ناما، پہلا عذر میں اکھاں چو نبی ناواں۔ دوسرا عذر، اے اللہ دے نبی جی میری اولاد کوئی نہیں، میرے بچے کوئی نہیں، محبوب مصطفیٰ جی۔ تیسرا عذر، میرا گھر مدینے تو دور ہے۔ چوتھا عذر، اے اللہ دے نبی جی ہڈیاں بھی کمزور ہو گئیاں نے۔ پنجواں عذر، اے اللہ دے نبی جی راستہ بھی امبار نہیں، پتھریلی زمینیں، اونچی نیویں جگہیں، میں چلدا وا مینوں تھوڑا لگدا ہے میں گر جانا وا۔ اے اللہ دے محبوب پیغمبر جی چھٹا عذر، راستے اندر کانٹے دار جھاڑی نے جڑیاں چہرے تے لگ دیاں نے تے جناب چہرہ زخمی ہو جاندہ ہے۔ محبوب جی ستواں عذر، شام دے وقت رات دے وقت مدینے اندر درندے بھی داخل ہو جاندے نے، میں نو ڈر لگ دا ہے، خطرہ رہندہ ہے کوئی درندہ میرے نال مذاق کر جائے، چیر پھاڑ جائے۔ 8واں عذر ہے اللہ دے نبی جی میں نو مسجد دے اندر لے کے آن والا کوئی نہیں۔ اللہ دے نبی فرماندے نے کہنا کی چاہنا ہے؟ محبوب جی 2 نمازاں، عشاء دی نماز تے فجر دی نماز گھر پڑھن دی اجازت دے دو۔ نبی علیہ السلام نو 8 عذر بیان کر رہے ہیں۔ اکھاں والو اس نبی نے دی بات تے غور کرو، اولاداں والو اس بے اولاد دی بات تے غور کرو۔ اج اللہ نے زمیناں ہموار دتیاں نے، راستے پکے عطا فرمائے نے، تسی پھر نماز نہیں پڑھ دے۔ اللہ نے مسجد دے گماڈ کاروبار عطا کر دیتا ہے تو پھر نماز نہیں پڑھدا۔ تیری بستی اندر مسجد موجود ہے تو پھر نماز نہیں پڑھدا۔ تیرے محلے علاقے گلی اندر مسجد موجود ہے تو پھر بھی بے نماز ہے۔
اس صحابی دے بات تے غور کر، اس صحابی دے درد تے غور کر۔ 8 عذر بیان کر دے محبوب جی مینوں عشاء تے فجر دی نماز گھر پڑھن دی اجازت دے دو، چھٹی نہیں منگدا نماز دی، گھر پڑھن دی اجازت منگ رہا ہے۔ اللہ دے نبی علیہ السلام فرماندے نے حل یسمع النداء، حل یسمع النداء، حل یسمع النداء۔ اے میرے صحابی کیا تیرے گھر اذان دی آواز جاندی ہے؟ اذان دی آواز سننا ہے؟ جی ہاں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اذان دی آواز تے میرے گھر جاندی ہے، اذان تے سننا وا۔ فرمایا جڑا امتی اذان دی آواز سنے میں محمد صلی اللہ علیہ وسلم انہوں گھر نماز پڑھن دی اجازت دے سکدا؟ جو اذان سنے اسے گھر نماز پڑھنے کی اجازت نہیں ہے۔ صحابی نماز کی چھٹی نہیں مانگ رہا، 2 نمازیں گھر پڑھنے کی اجازت مانگ رہا ہے۔ اچھا صحابی دی محبت تے غور کرنا، ذرا صحابی دے انداز تے غور کرنا۔ ساڑھے ورگا تے نہیں سی، اللہ دے نبی دا صحابی سی۔ اسی تے آنے نا مولوی جی کوشش کریں گے، انشاءاللہ آواں گے، پھر مولوی جی کوشش کریں گے۔ صحابی نے یہ نہیں کہا محبوب کوشش کروں گا، دیکھوں گا کوئی لے آیا تو آ جاؤں گا، پہنچ سکا تو پہنچ جاؤں گا، دیکھوں گا کیا ہوتا ہے۔ نہیں، نبی علیہ السلام نے جدو اتنی بات بیان کی تھی، سیدنا عبداللہ فرماندے نے محبوب جی جے تسی گھر نماز پڑھن دی اجازت نہیں دین دے، میں اج تو بعد بستری مسجد وچ لگا لینا، فجر دی اذان دیتا کراں گا۔ صحیح البخاری فرمایا بلال اذان دے وے تے سحری کھایا کرو تے عبداللہ اذان دے وے تے سحری بند کر دیتا کرو۔ سیدنا عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ فرمایا عبداللہ دی اذان تے سحری بند کیتا کرو۔ حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ فجر دی اذان دیتا کر دے سن، سیدنا بلال سحری دی اذان دیتا کر دے سن، تہجد دی اذان دیتا کر دے سن۔ جناب عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ فجر دی اذان دیتا کر دے سن۔ صحابی آندہ محبوبہ پھر ساری زندگی میں مسجد اندر اذان بھی آپ دے مانگا، یہ تسی نماز گھر پڑھن دی اجازت نہیں دے رہے۔ لوگو آپ بھی نمازی بنو، اپنی اولاد نو بھی نمازی بناؤ۔ اللہ دے بندو ثابت کی کرنا چاہتے ہو؟ جب اذان ہو جاتی ہے، جب نماز کا وقت ہو جاتا ہے، اللہ کی زمین پر ایک گھر ہے جسے بیت اللہ کہا جاتا ہے۔ بیت اللہ کا طواف 24 گھنٹے جاری رہتا ہے۔ جس وقت اذان ہو جائے، جماعت کھڑی ہوئے مسلح تے امام آندا ہے تے امام آکے کی آندا ہے استوو اقیمو صفوکم واعتدلو۔ اس وقت بیت اللہ دا طواف رک جاندہ ہے، اللہ کے گھر کا طواف رک جاتا ہے۔ تمہاری مشین کیوں نہیں رک دی؟ تمہاری دکان کیوں نہیں بند ہوتی؟ تمہاری تجارت کیوں نہیں رکتی؟ تمہارے کام کیوں نہیں رکتے؟ کی ثابت کرنا چاہنا ہے؟ میری دکان بیت اللہ دے طواف نالوں بھی زیادہ عزیز ہے۔ کیا ثابت کرنا چاہتے ہو؟ لوگوں جڑا بندہ بے نماز ہے، اللہ نے انہوں دنیا تے ذلیل کر دیتا ہے۔ ہر خیر تو محروم ہے بے نماز بندہ، ہر خیر تو محروم ہے بے نماز بندہ، ہر خیر سے محروم ہے بے نماز بندہ۔ آخری بات، جڑا بندہ نماز پڑھتا ہے، لوگوں نماز پڑھو سنت دے مطابق پڑھو، نماز پڑھو سنت دے مطابق پڑھو۔ ایک تے پڑھدا نہیں، جڑا پڑھدا ہے وہ سنت دے الٹ کر کے پڑھدا ہے۔ نماز پڑھیے ضرور پڑھیے مگر مسنون پڑھیے، جویں نبی علیہ السلام نے پڑھی ہے۔ اللہ دے نبی دے کول ایک صحابی آیا ہے، حضرت مالک بن حویرث رضی اللہ تعالیٰ عنہ۔ نبی علیہ السلام دے کول 1 مہینہ رہے، نبی علیہ السلام دی نماز سکھی، آپ کو عبادات سکھی، یعنی دین اسلام سے کیا ہے۔ 1 مہینے تو بعد جدو گھر جان لگے، نبی علیہ السلام الوداع کرن واسطے مدینے تو باہر نکلے۔ فرمایا مالک اپنے علاقے چ واپس لوٹ رہے ہیں، سلو کما رأیتمونی اصلی، نماز انج پڑھی جی میں نے پڑھ دیا ویکھی آئی۔ نبی علیہ السلام نے فرمایا سلو کما رأیتمونی اصلی، جی میں نے نماز پڑھ دیا ویکھی۔ نبی علیہ السلام نماز کی میں پڑھ دے سنو۔ اللہ دے
دے نبی رفع الیدین فرماندے دو طریقے حدیث دے اندر موجود نے. اللہ دے نبی یا کناں دی لو دے برابر ہاتھ اٹھاندے یا کندھیاں دے برابر ہاتھ اٹھاندے. دو طریقے کندھیاں دے برابر یا کناں دی لو دے برابر. اے ڈیزائن حدیث وچ کوئی نہیں. توجہ ہے. ایک ایوی ڈیزائن ہے نا رفع الیدین دا, ایک ایوی ڈیزائن ہے, ایک ایوی ڈیزائن ہے. یہ حدیث مصطفیٰ میں طریقہ نہیں ہے. دو ہی طریقے رفع الیدین کرنے کے, یا کندھوں کے برابر یا کانوں کی لو کے برابر. رسول رحمت رفع الیدین کیا کرتے تھے. آپ کی ہتھیلیاں بالکل سیدھی بیت اللہ کی طرف قبلے کی طرف ہویا کرتی تھیں. محبوب مصطفیٰ ایسے رفع الیدین کرتے تھے. اللہ دے نبی علیہ السلام نے نماز شروع کی تھی. نماز شروع کر دے وقت آپ نے ہاتھ باندھنے کتھے باندھے نے؟ صحیح البخاری اندر زرع دے الفاظ نے, اور جناب حدیث دے اندر علی صدرہ ہی دے الفاظ نے. نبی علیہ السلام سینے تے ہاتھ بنیا کر دے سن. ناف تو نیچے دی ایک حدیث بھی پیغمبر دی ثابت نہیں. اللہ کی قسم ایک حدیث بھی صحیح سند سے ثابت نہیں. میں اہل حدیث ہوں, اہل حدیث کا فرزند دو پیغام دے کے جاؤں گا. لوگوں اللہ کا واسطہ ہے, تم نماز تو پڑھتے ہو, ہاتھ ناف کے نیچے باندھتے ہو, یہ رسول اللہ کا طریقہ نہیں, یہ رسول اللہ کی سنت نہیں, یہ رسول اللہ سے ثابت نہیں. نبی علیہ السلام رکوع تے گئے نے, آپ نے رفع الیدین فرمایا ہے. نبی علیہ السلام نے رکوع تو سر اٹھا کے رفع الیدین فرمایا ہے. محبوب مصطفیٰ دی نماز دے نال اپنی نماز ملان دے جاؤ. لوگو اللہ دے نبی دی سنت دے مطابق نماز ادا کیجئے. نماز پڑھیے, ضرور پڑھیے, مگر مسنون پڑھیے. جو بندہ سنت کے الٹ نماز پڑھے, سیدنا عبداللہ رضی اللہ, سیدنا حذیفہ بن یمان مسجد میں بیٹھے تھے رضی اللہ تعالیٰ عنہ. ایک بندہ آیا, اس نے نماز پڑھی. سیدنا حذیفہ نے سوال کیا تجھے کتنا وقت ہو گیا نماز پڑھتے؟ کہنے لگا مجھے 40 سال ہو گئے. فرمایا اگر تو اس نماز پہ فوت ہو جائے تیری موت دین محمد پر نہیں آئے گی, تیری نماز سنت رسول کے مخالف ہے. اس سے بھی آگے بڑھیے, صحیح البخاری سناتا ہوں. رسول اللہ مسجد میں تشریف فرمائے, ایک صحابی آیا ہے, پیچھے رہ گیا, انہیں کر کے نماز پڑھی. اللہ دے نبی کو لایا, سلام دیتا, کول بیٹھنا چاہتا. نبی پاک فرما دیں ارجع فصلی فإنک لم تصلی, جا نماز پڑھ, تو نماز کو نہیں پڑھی. صحابی گیا, انہیں پھر نماز پڑھی. آیا دوبارہ, نبی پاک فرما دیں ارجع فصلی فإنک لم تصلی, جا نماز پڑھ, تو نے نماز نہیں پڑھی. صحابی نے تیسری مرتبہ نماز پڑھی. پھر آیا, نبی پاک فرماندے نے جان نماز پڑھ, تو نماز کو نہیں پڑھی. صحابی تیسری باری آندا ہے, محبوب جی جیڑی میری غلطی ہو مینوں دس دو, مینوں سمجھا دو, اس تو بہتر نماز میں نہیں پڑھ سکتا. نبی علیہ السلام فرماندے نے تیری نماز اندر میری ایک سنت کوئی نہیں. کنی ہے سنتا کوئی نہیں؟ اچھی بولو, پھر بولو. ایک سنت کیڑی؟ فرمایا میں نماز پڑھدا ہاں سکون دے نال, اطمینان دے نال. تو نماز پڑھدا ہے جلدی دے نال. جس وقت رکوع کریں اتا تطمئن راکعا, مطمئن ہو کر کے رکوع کیتا کر, رکوع تو سیدھا کھڑا ہویا کر. پھر سجدے اندر جا, حتا تطمئن ساجدا, مطمئن ہو کر کے سجدہ کر. سجدے تو اٹھ کے بیٹھ جا, ہر ہڈی اپنی جگہ تے آ جائے, پھر دوجا سجدہ کر. فرمایا تیری نماز اندر ایک سنت کوئی نہیں. اچھا یہ جڑی سنت رہ گئی, توجہ, جڑی سنت صحابی تو رہ گئی, صحابی جان بوجھ کے چھوڑی نہیں, غلطی سے, خطا سے. صحابی سے غلطی ہوئی, خطا ہوئی, ایک سنت رہ گئی. محبوب فرماتے ہیں نماز نہیں پڑھی, 3 مرتبہ پڑھ کے آیا. تے رفع الیدین دے بارے تے لوگو اللہ دی قسم ہے 500 دے قریب حدیث موجود نے. نبی علیہ السلام نماز اندر رفع الیدین فرما دے سن. 500 دے قریب صحیح سند دے نال حدیث موجود نے. نبی علیہ السلام نے پوری زندگی ایک رکعت بھی بغیر رفع الیدین دے نماز نہیں پڑھی. لوگوں انج نہیں تے میں آخری سوال ان چھوڑ کے بات ختم کرنا. اہل حدیث کی نماز پر انگلی اٹھائیے, سوال کیجئے کہ یہ مسئلہ سنت سے
ثابت کریں، رسول اللہ کے طریقے سے ثابت کریں۔ اللہ کی قسم ہم اہل حدیث ہیں، یا سنت مصطفیٰ ثابت کریں گے، یا طریقہ مصطفیٰ ثابت کریں گے، یا عمل مصطفیٰ، قول مصطفیٰ، فرمان مصطفیٰ ثابت کریں گے، یا اس عمل سے برات کا اعلان کریں گے۔ ذرا ہمیں بھی اجازت دیجئے، ہم تمہاری نماز کی طرف اشارہ کریں۔ کون سا عمل ہے جو تمہارا سنت کے مطابق ہے؟ ہر عمل میں، وضو میں بھی بدعت موجود ہے۔ وضو اندر الٹے ہاتھ کا مسا، رب اکبر کی قسم ہے، اللہ کی زمین پر کسی حدیث کی کتاب میں الٹے ہاتھ کا مسا، گردن کا مسا کسی حدیث کی کتاب میں نہیں ہے۔ نہ یہ نے رسول اللہ نے یہ وضو کیا ہے، نہ الٹے ہاتھوں کا مسا رسول اللہ نے کیا ہے۔ ذرا سوچئے تو صحیح، جس کا وضو ہی خراب ہے، جس کا وضو ہی سنت کے مخالف ہے، اس کی آگے نماز کا حشر کیا ہوگا؟ پھر کبھی موقع ملا تو اس کو آگے بیان کریں گے۔ ذرا اسی پر میں بات کو ختم کرنا چاہتا ہوں۔ تحقیق کیجئے، لڑائی کی بات نہیں ہے، جھگڑے کی بات نہیں ہے، اختلاف کی بات نہیں ہے، انتشار کی بات نہیں ہے۔ آسمان دنیا کا خالق سن رہا ہے، ہمارے دل میں تمہاری محبت و پیار ہے۔ اللہ کی قسم ایک ہی چاہت ہے، تم جہنم سے بچ جاؤ، سنت رسول کے مطابق اپنا وضو بنائیے۔ ذرا علماء سے سوال کیجئے، مولوی کہیں گے گردن کے مسے میں حرج کیا ہے؟ حرج کا مسئلہ نہیں ہے، مسئلہ یہ ہے کہ رسول اللہ نے الٹے ہاتھ گردن کا مسا کیا ہے، تو دلیل لائیے۔ اگر رسول اللہ نے نہیں کیا تو میں امتی ہوں، میں رسول اللہ کی تابعداری کروں گا، آگے نہیں بڑھوں گا، رسول اللہ کی مخالفت نہیں کروں گا۔ اللہ مجھے اور آپ کو جو کچھ سنایا عمل کی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔